اللہ شفعاء، کیا بڑھائے چاہنا اللہ کو چھوڑ کے سفارشی۔ قل اولو کانوا لا یملکون شیئا ولا یعقلون، تو فرما دے میرا پیغمبر توڑے جو نہیں مالک ذرے برابر دے کہیں شے دے، ولا یعقلون اور نہ وہ سمجھیں۔ قل اللہ الشفاعۃ جمیعا، اے مشرکین دے الزام باطل دا رد دے۔ قل للہ الشفاعۃ جمیعا، فرما دے میرے پیغمبر سفارشاں تے اختیارات سارے اللہ کریم دے واسطے ہیں، بیا کہیں دے اختیار اج نہیں۔ لہو ملک السماوات والارض، اس اللہ ہی دے اختیار دے وچ بادشاہی اسماناں دی بھی تے زمین دی بھی۔ ثم الیہ ترجعون، پھر اس اللہ ہی دی طرف لوٹائے وے سو تساں۔ وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ، جس وقت ذکر کیتا ونجے اللہ واحد دا نام، اللہ کریم دی وحدانیت ذکر کیتی ونجے، اشمئزت قلوب الذین، سنگھڑ ویندن دل انہاں لوگاں دے جڑے نہیں ایمان رکھیں دے آخرت دے اُتے۔ او سمجھ آندی پئی نا؟ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ، اہن شکوہ تے شکایت۔ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ، جس وقت ذکر کیتا ونجے اللہ کن سوا باقی مخلوق دا، اِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ، او وقت خوش تھی کہ تاڑیاں مرندن، خوش تھی ویندن۔ اذا ہم یستبشرون، اگو اللہ کریم فرمیندن قل اللہم فاطر السماوات والارض، فرما دیو میرے پیغمبر اے اللہ جو بڑاون تے پیدا کرن والا ہے اسمانہ دا تے زمین دا، عالم الغیب والشہادہ، جانن والے غیب کو بھی تے حاضر کو بھی۔ انت تحکم بین عبادک، تو فیصلہ فرمے سے درمیان بندہ اپنا دے، فی ما کانوا فیہ یختلفون، جس چیز دے اندر وہ جھگڑا پہ کریں دے تے اختلاف کریں دے پن، میرا پیغمبر انت تحکم بین عبادک فی ما کانوا فیہ یختلفون۔ اگو ہی نے بھئی تخویف اخروی، وَلَوْ أَنَّ لِلَّذِينَ ظَلَمُوا مَا فِي الْأَرْضِ جَمِيعًا، تے جے کر گناہ گاراں ظالم تے مشرکان دے واسطے جو کچھ ہے زمین دے اندر سارے دا سارا، جو کچھ زمین دے اندر ہے وہ بھی سارا، وَمِثْلَهُ مَعَهُ، تے برابر اس دے نال اس دے برابر بیا بھی ہو جتنا ہونے، لَفْتَدَوْا بِهِ، فدیہ چڑے ون اس ساری شہدہ، من سوء العذاب، برے عذاباں دے کولو بچن واسطے دہاڑے قیامت دے، دہاڑے قیامت دے۔ اللہ کریم فرمائے دے زمین تے سارے زمین دے خزانے اوہی سارے فدیہ دے وچ دے ون جو ساکو عذاب دے کولو بچ ونجو قیامت دے دیں۔ وَبَدَا لَهُم مِّنَ اللَّهِ مَا لَمْ يَكُونُوا يَحْتَسِبُونَ، اور ظاہر ہو ونجے انہاں دے واسطے اللہ کریم دے طرف او شے جو نہیں ہو خیال کریں دے۔ یہ اللہ کریم فرمائے سارے شے دے ون تے وقت بھی انہاں دا فدیہ تھی سکدا نہیں، انہاں کو برے اعمال دی اپنی سزا ملنی ہے۔ وَبَدَا لَهُمْ سَيِّئَاتُ مَا كَسَبُوا، ظاہر ہوئے سن انہاں دے واسطے برائیاں انہاں دیاں جو کچھ وہ کمان دے رہن، جیڑیاں برائیاں کمان دے رہن او انہاں دے واسطے ظاہر تھی وے سن۔ وَحَاقَ بِهِم مَّا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ، تے الٹ پوسی انہاں دے اُتے او شے جیڑی شاید ٹھٹھا تے مسخریاں کریں دے بن۔ اگو بھئی فَإِذَا مَسَّ الْإِنسَانَ، اے ہی نے بھئی زجر چہارم، ترائے زجراں کے گزر گئیں، اے ہی نے چوتھی زجر دا معنی ہی ہوندے جھڑک دیونا۔ فَإِذَا مَسَّ الْإِنسَانَ،
جس وقت پہنچ ویندی انسان کو کوئی تکلیف، فَإِذَا مَسَّ الْإِنسَانَ جس وقت پہنچ ویندی انسان کو کوئی تکلیف، دعانا وت سڏیندے ساکوں وت حکلا مرندے اللہ سیاں، ثم اذا خولناہ نعمتا منا پھر جس وقت اسا عطا کر دیندے اس کو نعمت اپنے طرفوں، اسا اس کی تکلیف دور کر کے انہاں کو صحتاں دے دیندے ہیں اپنے طرفوں، قال انما اوتیتہ علی علم تب جواب اس کیا دے انما اوتیتہ علی علم میں کوئی نعمت ملی ہے اپنے علم دے اتے اپنے علم دے کمالات دے اتے میں کوئی نعمت ملی ہیں، حالانکہ نعمت دیون والی ذات ہے تا کہندی اللہ کریم دی۔ اللہ کریم نے فرمایا نعمت بھی تے کو دیتی سے بل ہی فتنۃ بلکہ وہ فتنہ تے آزمائش ہے، ولیکن اکثرہم لا یعلمون کہ کو اللہ نعمت دے کے آزمائیں دے، ولیکن اکثرہم لا یعلمون لیکن اکثر انہاں دے نہیں جان دے، قد قالها الذین من قبلہم بے شک آدھے ہیں یہ گال جرے انہاں دے کولو پہلے ہیں جو یہ تو ساڈا اپنا کمال ہے خدا دی کوئی یہ کونی، قد قالها الذین من قبلہم بے شک آدھے ہیں یہ گال ہی جرے انہاں دے کولو پہلے ہیں، فما اغنا عنہم ما کانوا یکسبون تے نہیں دور کر سکتے انہاں دے کولو جیرے کچھ کماندے پین انہاں دے کولو قطرہ بھی کوئی تکلیف بھی دور نہیں کر سکتے۔ اے مولا کریم بھائی دلائل اور دلائل وحی دلائل نقلی اور یہ سارے دلائل بیان کریں دیں، فَأَصَابَهُمْ سَيِّئَاتُ مَا كَسَبُوا پس پہنچ ویندی انہاں کو پائے گئی انہاں دے کولوں سیئات ما کسبوا برائیاں انہاں دیا جو کچھ کماندے پائن، برائیاں جہاں کماندے پائن انہاں دے انہاں کو ضرور انہاں دا بدلہ ملنے تے پہنچنے، والذین ظلموا تے جڑے گناہ گار انہاں دے وچوں سیصیبہم سیئات ما کسبوا تے انہاں دے اتے بھی پہنچ سی تے پوسی انہاں دے اتے برائی انہاں دی جو کچھ کماندے پائن، برائیاں کریں دے پائن گناہ کریں دے پائن تا انہاں دی انہاں کو سزا بھی مل سی، وما ہم بموجزین تے نہیں او عاجز کرن والے جو اللہ کریم کو عاجز چا کریں یا فرشتہ کو عاجز چا کریں تے بچ ونجن، نہیں اللہ کریم نے فرمایا وما ہم بموجزین۔ اگو انہیں بھائی چھویں دلیل عقلی، اولم یعلموا ان اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر کیا نہیں جان دے ہو اگے ننے جاتا تا ہن توجہ کر کے سنو، اولم یعلموا کیا نہیں جان دے ہو کیری گل کو کہ ان اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر کہ بے شک اللہ کریم فراغ کریں دے رزق جیں دے واسطے چاندے ویقدر تے تنگ کر دیں دے جیں دے واسطے چاندے، ان فی ذالک لآیات لقوم یؤمنون بے شک اس بیان دے اندر البتہ نشانیاں ہن انہاں لوگاں واسطے جڑے ایمان تے یقین رکھیں دن، بہت وڈیاں نشانیاں ہن بھائی اللہ کریم دی توحید مقدس دے اتے اے ہن ہنے چھویں عقلی دلیل، اولم یعلم